السلام علیکم جی۔ ساڈا فارن آفس جیہڑا اے، اوہ بے آسرا یتیم ہو گیا۔ بلاول بھٹو زرداری دا ہن تسی پچھو گے کتھے؟ اوہ جناب جاپان گیا سی اپنی ہمشیرہ دے نال۔ اوتھوں میرا خیال ہمشیرہ تے واپس آ گئی اے تے آپ پرسنل ٹور تے، ذاتی حیثیت چ ٹور تے، اوہ پیسے تے حکومت پاکستان دے ہی ہون گے، ویسے ذاتی حیثیت چ، اوہناں نے سدیا نہیں سی، امریکہ پہنچ گیا۔ امریکہ کیوں پہنچ گیا؟ اوہنوں ایس گل دا دکھ اور غم اے کہ میرے والد نوں تے مینوں وزارت عظمیٰ توں جواب ہو گیا، اور اگر جواب ہو گیا تے اوہ امریکہ ٹر گیا، اوتھے لابنگ فرمز نال لابنگ کر رہیا اے کہ کسے طرح وزارت عظمیٰ اگلے ٹینیور چ سانوں لبھ جائے۔ اچھا، سوئٹزرلینڈ نال ڈپلومیسی کیتی سی، سوئٹزرلینڈ دا وزیر خارجہ پاکستان آیا، اوہنوں فارن آفس چوں کوئی لبھا ہی نہیں، گریڈ 20 دا اک افسر جا کے اوہنوں ایئرپورٹ توں ریسیو کر رہیا۔ اوہنے ایس تے سخت مائنڈ کیتا۔ سوئٹزرلینڈ اسی تعلقات بنان ٹرے ہوئے ساں۔ وزیر خارجہ وی نہیں لبھا۔ وزیر مملکت نوں وزیر خارجہ نے کہہ دتا اے کہ توں دفتر نہیں آنا، تاکہ ایہہ نہ ہوئے کہ میری ناراضگی میٹر ہی نہ کرے تے توں کم چلاندی پھریں۔ اوہ وی غائب اے، اوہ اپنے عملے نال وی نہیں رابطے چ۔ حنا ربانی کھر حج تے گئی سی، اس توں بعد ہن اوہ واپس آ گئی اے، پر اوہ غائب اے، اوہ بالکل سرکاری ذمہ داریاں نہیں نبھا رہی۔ وزیر اعظم پاکستان جیہڑے نیں شہباز شریف صاحب، اوہ بڑے پریشان ہوئے نیں۔ اوہناں نے اخیر گل کیتی ابے نال، آصف علی زرداری نال۔ آصف علی زرداری نوں آکھیا کہ گل ماڑی اے، اوہنوں سدو منڈے نوں۔ ایہہ جدوں تسی میرا وی لاگ سن رہے ہووگے، منڈا آ جائے گا واپس۔ تے کوئی آسرا کرایا ہونا اوہناں نے۔ بہرحال، مختصر اے کہ فارن آفس دا سیکرٹری جیہڑا اے، اوہ وی انڈونیشیا پھردا اے، سیر سپاٹا پیا کردا اے۔ ایس ٹائم نہ اوتھے کوئی سیکرٹری اے، نہ وزیر اے، نہ وزیر مملکت اے۔ ٹھیک اے جی، فارن آفس یتیم ہویا پیا۔ اوہ اسرائیل نے جیہڑی سٹیٹمنٹ دتی اے جنیوا چ انسانی حقوق دی خلاف ورزی تے جیہڑی کانفرنس ہو رہی اے اقوام متحدہ دے زیر اہتمام، اوہدے تے وی کوئی سٹرانگ موقف پاکستان نہیں لے سکیا۔ اوہ کیوں نہیں لے سکیا؟ فارن آفس چ ہیگا ہی کوئی نہیں۔ جدوں کوئی ہوئے گا تے فیر موقف ہوئے گا نا۔ ناظرین، پاکستان دے حوالے نال اسی تسی تے پریشان آں، ایہہ اپنے ذاتی جیہڑے نا مفادات، اوہناں نوں پہلے سامنے رکھدے نیں، اس توں بعد ایہہ پاکستان دے بارے سوچدے نیں۔ ناظرین، اللہ تعالیٰ پاکستان دا حامی ناصر ہوئے۔ مینوں اجازت دیو، میں فیر نئی اپڈیٹ دے نال تہاڈی خدمت چ حاضر ہوواں گا۔